تیرے نانے دا نام ہے تے تو جت گیا، جے میرے نانے دا نام ہے تے میں جت گیا۔ فرمایا اذان دے اندر اگر جے تیرے نانے دا نام ہے تے سمجھ لے تو جت گیا، جے اگر اذان کے اندر میرے نانے دا نام ہے تے پھر سمجھ لے اسی جت گیا۔ فرمایا اے عزیز سن لے، آج بھی ساڈا نام ہوئے گا، قیامت تک ساڈا نام رہے گا، اذاناں وچ ساڈا نام ہوئے گا، اقامت وچ ساڈا نام ہوئے گا، نماز دے اندر ساڈا نام ہوئے گا۔ فرمایا ادھر تک کسی دی نماز پوری نہیں ہو سکتی جب تک ساڈی آزاد تے درود نہیں پڑھتے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد۔ اے فرمایا بے ایمانہ سن لے، اذان وچ ساڈا ذکر، اذان وچ ساڈا نام، نماز وچ ساڈا ذکر، نماز وچ ساڈا نام، یہ تیرے نانے دا نام ہے تے تو جت گیا جے ساڈے نانے دا نام ہے۔ کیا جے بھی نہیں من دے فرمایا منیے کیوں؟ حق والے ہیں تے حق دی گل کرنا سکھیے۔ اللہ اکبر کبیرہ، اس کو کہ میرے کو بیان نہیں ہو سکتا کہ جس ویلے قافلہ مدینے گیا ہوئے امام حسین دے بغیر، شہزادہ علی اکبر دے بغیر، شہزادہ علی اصغر دے بغیر، امام قاسم دے بغیر قافلہ جس ویلے مدینہ گیا ہوئے تھا، روزہ رسول تے جا کے سیدہ زینب نے ساری داستان سنائی ہوئے گی۔ ننھی جی سکینہ، سیدہ سکینہ جنہ سارا معاملہ اپنے آنکھوں نے